تہاڈے کرم پچھیوݨن۔ کھلنیاں ہوئیاں جبھاں مدت توں سیتیاں ہوئیاں۔ مہربانی۔ تہاڈے کرم پچھیوݨن، کھلنیاں ہوئیاں جبھاں مدت توں سیتیاں ہوئیاں۔ مڑ دسدیاں باقی رنج نہیں ہونا، نیتاں تہاڈیاں لیتیاں ہوئیاں۔ کیوں کہ اللہ پاک دے کول محفوظ پئین، اطلس بھرا، او گھڑیاں بیتیاں ہوئیاں، جو تسی عید آلے دن وی نہ دیندے، مزدوریاں کیتیاں۔ تسی عید آلے دن وی نہ دیندے۔ مہربانی جی، مہربانی۔ میں نوکری دیساں، تعمیل ہوسی، تعمیل کرینا جی، میں نوکری دینا۔ تہاڈے کرم پچھیوݨن، کھلنیاں ہوئیاں جبھاں مدت توں سیتیاں ہوئیاں۔ مڑ دسدیاں باقی رنج نہیں ہونا، نیتاں تہاڈیاں لیتیاں ہوئیاں۔ کیوں جو اللہ پاک دے کول محفوظ پئین او گھڑیاں بیتیاں ہوئیاں، جو تسی عید آلے دن وی نہ دیندے، مزدوریاں کیتیاں ہوئیاں۔ اور توجہ چاہنا، تیرے بوہے تے، پوری توجہ چاہنا۔ جاوید محسن، توجہ چاہنا۔ تیرے بوہے تے ساڈیاں محنتاں دے، تیرے بوہے تے، بوہا تیرا، محنتاں ساڈیاں۔ تیرے بوہے تے، تیرے بوہے تے۔ اطلس بھائی، تیرے بوہے تے ساڈیاں محنتاں دے جداں جھاڑ جھڑے، تیری مل بن گئی۔ مہربانی، مہربانی۔ بھائی جان، شعر دا سواد لینا، شعر دا سواد لینا ہے کہ تیرے بوہے تے ساڈیاں محنتاں دے جداں جھاڑ جھڑے، تیری مل بن گئی۔ یعنی سر مزدور دی انکھاں دے سولی جدن چڑھے، تیری سولی جدن چڑھے، تیری مل بن گئی۔ یعنی سر مزدور دی انکھاں دے سولی جدن چڑھے، تیری مل بن گئی۔ ساڈی نسل نوں تیریاں نیتاں دے او جداں نانگ لڑے، تیری مل بن گئی۔ لوہے پگھرن ساڈیاں پگھراں تے، ساڈے خون سڑے، تیری۔ مہربانی، مہربانی۔ لوہے پگھرن ساڈیاں پگھراں تے، تیرے خون سڑے۔ اے وقت دا حاکم، تیرے دیش دے وچ قانون نوں ڈٹھیاں۔ تصور کرنا، شعر محسوس کرنا ہے کہ تیرے دیش دے وچ قانون نوں ڈٹھیاں، اے وقت دا شاہ بڑے نگران آئے۔ ماں پیو دے بھرم عدالت وچ ہوئے جدن تباہ، بڑے نگران آئے۔ کسے جدن مقدس رشتیاں دی کیتی نہ پرواہ، بڑے نگران آئے۔ کسے حسن وکیل دے چیمبر تے ہویا جدن نکاح، بڑے میری تبلیغ ہے۔ واہ بھائی حسن، کیا بات ہے۔ ٹائم ہی اس طرح دا جی۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ کیا بات ہے۔ طیب۔ مہربانی۔ واہ، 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 واہ۔ اور توجہ کریسو۔ مہربانی، مہربانی۔ واہ، واہ، واہ۔ ماں ساول سوئی صاحب، مہربانی۔ ساڈا پاس پورا ہو گیا۔ جی، مہربانی۔ ساڈا پاس پورا ہو گیا۔ ہاں۔ واہ، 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 واہ۔ کسے حسن وکیل دے چیمبر تے ہویا جدن نکاح، بڑے نگران آئے۔ واہ، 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 واہ۔ اور ہے تاں بڑی سچی جئی، سخت کوڑی جئی گل، پر برداشت کریں۔ پر میں تاں رکیندا جو نہیں پیا۔ سائیں کرنی پوسی، میں کریندا پیا۔ اے بھائی منصور دے کھرے والی اک گلوئیاں چک دے مائک تک پہنچیا، مائک سولی تاں نہیں۔ نبیاں دی، پیر صاحب تہاڈی ذات واسطے شعر ہے۔ نبیاں دی سٹی ہوئی سوچ تاں سہی، چائی شوق دے نال شراب ای۔ نبیاں دی سٹی ہوئی سوچ تاں سہی، چائی شوق دے نال شراب ای۔ پکا کیتا ای بالن دوزخ دا، کدی آیا یاد عذاب ای۔ اور سوچ کہ گل گھٹ کے مارے او شرم حیا دا، کائیں دیونا حسن ثواب ای۔ اوئے مسلم دے روپ وچ کی بن بہانا اے، لاہندا منہ توں جدن نقاب۔ بھائی واہ، بھائی واہ، واہ واہ۔ ڈاکٹر صاحب، ایہہ سانوں نہ سنا۔ نہیں۔ سچی گل کوڑی ہوندی اے پیر جی۔ سچی گل کوڑی ہوندی اے، ڈاکٹر صاحب، نہ سنا۔ سائیں۔ بوتل کی دیکھ۔ ساڈے، او بڑے مہر اقبال صاحب۔ سنو جی، سنو، سنو۔ ساڈے، ہاں، سنو، سنو شاہ جی۔ ساڈے ہاں اچ وجدیاں تائیں ودیاں، بتوں باہلیاں حسن تراٹاں۔ تائیں وجدیاں۔ کیوں؟ میں دسیندا پیاں، ساڈے ہاں اچ وجدیاں تائیں ودیاں، بتوں باہلیاں حسن تراٹاں۔ جو تیری نیت دی ترکڑی چ لگدیاں ودیاں نیں، سانوں بے ترتیبیاں کاٹاں۔ اور اسے مار مکایا دکھ ان ڈٹھے، تے ایہے اندر نوں کھا گئیاں گھاٹاں۔ جو تیرے ویہدیاں بھج گئیاں پھڑک پھڑک کے، وچے پنجرے دے کپ۔ واہ حسن بھائی، واہ۔ اللہ زندگی کرے۔ واہ، واہ، واہ۔ بس کیویں آخری شعر نہ کریے؟ نہیں جی۔ واہ، واہ۔ شعر دو ترے پڑھو، واہ، واہ۔ اچھا جی۔ اوہ جے وی پڑھ۔ ایہو جے وی آ پڑھیندا پیاں جی کہ اس منصف شخص دے شوق تاں ویکھو۔ واہ، واہ۔ اس منصف شخص دے شوق تاں ویکھو، میرے جذبے جوش امنگ ویہدا اے۔ اس منصف شخص دے شوق تاں ویکھو، میرے جذبے جوش امنگ ویہدا اے۔ ڈاڈھا ہسدا اے اکھ اچ اودراں دے، جداں رقص کریندے رنگ ویہدا اے۔ واہ، واہ، واہ۔ اور وت ہس ہس کے حسن بے وسیاں دی، مینوں انج وی سیخ تے ٹنگ ویہدا اے۔ جو باہے سامنے مالک مرضیاں دا، نت خواہش تے ضبط دی جنگ ویہدا اے۔ اللہ۔ کیویں ہن؟ او نہ گئی ہتھ۔ لاسٹ کر دے، لاسٹ۔ میری فرمائش اتھائیں کھلی۔ جی؟ میری فرمائش اتھائیں کھلی۔ جناب، بسم اللہ۔ جاوید محسن گجر صاحب دی حکم ہے۔ فرمائش او سنا دیو۔ ٹھیک ہے۔ بسم اللہ۔ سائیں، اج حسن نوں ویکھ کے وقت دا حاتم لکھ واری طاق بہواں چا۔ اج حسن نوں ویکھ کے وقت دا حاتم لکھ واری طاق بھنوا چا۔ یار انھی اکھ دا نور وی ہٹ آوندا ای، ڈنگ پرتے جدن خدا چا۔ اور جیہڑی جنس بازار اچ نندن چا تاجر، اونوں قسمت لائے جے بھا چا، تاں اللہ پاک چا مصر دی شاہی دیندا اے، بھاویں کھوہ وچ سٹن بھرا چا۔ مہربانی۔ بھائی جی فرمایا، واہ، واہ۔ واہ، واہ۔ اور ہن اکے گھر چوں اساں جناب۔ دو نکلے۔ اکے گھر چوں آ کی۔ اطرس بھائی، توجہ، میں اوہ شعر سنائیندا۔ بھجن شعر سننا۔ اکے گھر چوں کیویں نکلے؟ میں دسنا جی۔ سائیں، ڈٹھی کڑکن جدن رواجاں دی، کڑکن مگر رواجاں دی۔ ڈٹھی کڑکن جدن رواجاں دی، سک سوڑ جہان توں تھاں مر گئی۔ اج داج دی تھوڑ توں جنج ہٹ گئی، بدقسمت بنری تاں مر گئی۔ اور اچ جھک دے فرق مکا چھڈیو نے، ہک بڈھڑی نپ کے ہاں مر گئی۔ ہکے گھر اچ حسن جنازے دو ہن، پہلے دھی مر گئی، مڑ ماں۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے ڈاکٹر صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ نظم والے پاسے آ دے بشیر۔ چل پوہ دی بارش آخری کر، آخری کر دے۔ یار سننی ہے، بہوں دے ہو گئے۔ او نسیم اختر بلوچ جدوں آیا، ادوں سنی جائے۔ واہ، واہ، واہ۔ اوہ پڑھنے چ آخری بس۔ اوہ آخری پڑھو، واہ، واہ۔ شوقیہ شعر سنے، عاطف خان۔ صحیح، آخری۔ ہاں۔ بس۔ پوہ دی بارش، پوہ دی بارش۔ عنوان پوہ دی بارش، میں ضرور ادھر سامنے۔ او پیر۔ صاحب، تہاڈے اس پڑھن نال پتہ نہیں کتنا کو ماضی یاد آ جانا۔ جی، مہربانی۔ ٹھیک ہے بھائی۔ سائیں، بہت ہی بارے۔ سائیں جی۔ آ کرے سر، او پمنا سدھی گل۔ او سائیں، اگلے سال روویں۔ روون واسطے توں سن۔ سائیں، توجہ کرنی کہ بہت ہی بارے۔ پوہ اچ بارش وسن لگ پئی، کہیں توں خوشیاں کھسن لگ پئی۔ پوہ اچ بارش وسن لگ پئی، کہیں توں خوشیاں کھسن لگ پئی۔ کچے کوٹھے چوون لگ پئے، بال غریب دے روون لگ پئے۔ کئی معصوم ہن وانگ فقیراں، کہیں دے گل اچ پاٹیاں لیراں۔ ٹھڈ توں تھر تھر کمبن لگ پئے، سر تے کورے جمن لگ پئے۔ اور ماں ہک کھنج چوں لکڑی چا کے، ادھ چ بہہ گئی اگ مچا کے۔ رو رو بالاں حال ونجائے چا، ہن تاں اللہ کرم کمائے چا۔ سائیں میرا، ٹھڈ توں اماں بکھ لگ پئی ہے، سن کے بیوہ مردی گئی ہے۔ بکھ دا بدل پاٹا کوئی نہ، گھر دے وچ آئی آٹا کوئی نہ۔ بخت دے مندریاں چھلے نہیں سی، پیسہ پا وی پلے نہیں سی۔ بالاں بکھ توں شور مچایا، کہیں نہ آن کے حال ونڈایا۔ زردار گواڈھی ہلیا کوئی نہ، اللہ وی مینہ ٹھلیا کوئی نہ۔ سائیں، غربت دے رسے وڈھ نہ سگی، بال وی کلے چھڈ نہ سگی۔ بکل دے وچ لے کے بیٹھی، سبھے صدمے سہہ کے بیٹھی۔ جھڑی جمعے دی رکی کوئی نہ، ہنج لاچار دی سکی کوئی نہ۔ جاوید محسن، بھج کے ہو گئے تپڑے بتے، ڈگی پئی سی بالاں اتے۔ ابڑ بھاندے بھائیں کے ڈٹھوس، وت حسن نہ سائیں کے ڈٹھوس۔ دل اچ وسن دی سک نہ رہ گئی، جھگی جائی جو ہک نہ رہ گئی۔ گل اچ پائے گیوس ہور ہک پھانا، مر گیا بال ہک بھکھا بھانا۔ قداں نپ کے ڈگدی ڈھاندی، ڈیرے آ گئی اٹھدی باہندی۔ ہوٹھاں دے وچ چتھ کے چنی، ڈیرے دار نوں ویکھ کے رنی۔ غم دے زور توں چپ جو ترٹی، آکھن لگی وت نکھٹی۔ مینوں اج خیرات تاں دے چا، کفن دے کان زکوٰۃ تاں دے چا۔ سائیں، دولت مند اگوں ہس کے ڈٹھا، تیر نگاہیں دے کس کے ڈٹھا۔ رو نہیں اڑیے، اندر آ جا، آن کے باہواں وچ سما جا۔ تھگڑی جتی دا لارا لایوس، نالے 100 دا نوٹ وکھایوس۔ اج تاں سیج سجاون دے چا، دل دی پیاس بجھاون دے چا۔ نیت وکھائی چا جدن وڈیرے، انج پئے چلدن اج کل ڈیرے۔ سائیں، عزت بچا کے نس کے آ گئی، نالے اے گل دس کے آ گئی، جو رعیت دیاں کتھے لجاں گئیاں، او تیریاں کتھے حجاں گئیاں۔ قرض حیا دا بھریا کوئی نوں، نالے رب توں ڈریا کوئی نوں۔ اتنی کر کے پچھاں بھنی، گل سردار دی لائے گئی سنی۔ پتر دی لاش تے آن کے ڈگی، نالے ہو گئی آپ وی ڈگی۔ حسن رنڈیپا کٹ کے مر گئی، صابر چپاں وٹ کے مر گئی۔ کیویں آکھاں ہس کے مر گئی، لوکاں نوں ایہہ دس کے مر گئی۔ سر اچ شالا خاک نہ دیوے، غربت اللہ پاک نہ دیوے، غربت۔ سائیں یار سلامت، صحبت باقی۔